مدینہ عزیزم محمد بلال حمزہ صاحب شریف لیان گے اور اپنی حسین خوبصورت آواز دنال بارگاہ نبوت دے وچ نیاز پیش کرن دی سعادت بڑے ذوق نال حاصل کرن گے اب آپ مل کے پڑھن گے صلی اللہ علیہ یا رسول اللہ یا رسول اللہ اور تو انہوں ٹائم میں پدے نام درود پڑھ لو بھائی تو اڈی باری گے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ خدا سانو وکھا دے وے روزہ کملی والے دا خدا سانو وکھا دے وے روزہ کملی والے دا خدا سانو وکھا دے وے روزہ کملی والے دا او رنگ دا بھاویں کالا سی تے کیڑے بخت والا سی او رنگ دا بھاویں کالا سی تے کیڑے بخت والا سی جنہیں رج رج کے تکے آئے چہرہ کملی والے دا خدا سانو بکھا دے وے روزہ کملی والے دا خدا سانو بکھا دے وے روزہ کملی والے دا میری کوئی گل قبول ہووے تے رحمت دا نزول ہووے میری کوئی گل قبول ہووے تے رحمت دا نزول ہووے میں اکھیاں نال چمنا ہے بیڑا کملی والے دا میں اکھیاں نال چمنا ہے بیڑا کملی والے دا خدا سانو وکھا دے وے روزہ کملی والے دا خدا سانو وکھا دے وے روزہ کملی والے دا اعتاب شک میدانوں سی اوتے اعلانوں سی اعتاب شک میدانوں سی اوتے اعلانوں سی رب دا اوہی بندہ ہے جو بندہ کملی والے دا رب دا اوہی بندہ ہے جو بندہ کملی والے دا خدا سانو وکھا دے وے روزہ کملی والے دا خدا سانو وکھا دے وے روزہ کملی والے